حنا جاوید دی پوسٹ مارٹم رپورٹ سامنے آ گئی۔ گردن دی ہڈی ٹٹی ہوئی، پسلیاں تے کولہواں اتے زخم دے نشان۔ حنا جاوید دے دل دے گرد جھلی خون نال بھری ہوئی سی۔ مقتولہ دے ڈی این اے سیمپل حاصل کر کے لیبارٹری بھجوا دتے گئے۔ راولپنڈی دی نجی ہاؤسنگ سوسائٹی وچ قتل کیتی گئی حنا جاوید دی پوسٹ مارٹم رپورٹ سامنے آ گئی۔ حنا جاوید دے شوہر فیصل اصغر امام تے گھریلو ملازم ذیشان توں تفتیش جاری ہے۔ ذیشان نے دوران تفتیش تن مختلف بیان دتے نیں۔ ذرائع دے مطابق گھریلو ملازم ذیشان نے ابتدائی بیان وچ دعویٰ کیتا سی کہ اس نے فیصل اصغر نال رل کے حنا جاوید نوں قتل کیتا۔ دوجے بیان وچ اس نے اپنی لاتعلقی دا موقف اختیار کیتا۔ پر تیجے بیان وچ ذیشان نے دسیا کہ میاں بیوی دے درمیان جھگڑے دوران اس نے فیصل اصغر دی مدد کیتی۔ تفتیش مطابق حنا جاوید نے جان بچاؤن لئی بھجن دی کوشش کیتی، پر دوواں نے اوہنوں پکڑ لیا تے گلا دبا دتا۔ لاش نوں باتھ روم وچ شاور نال تار دے ذریعے لٹکایا گیا۔ ذیشان مقتولہ دے گھر وچ ہی سوندا سی۔ پولیس ذرائع دے مطابق حنا جاوید دا شوہر فیصل اصغر مختلف جامعات وچ کارپوریٹ کمیونیکیشن پڑھاندا رہیا ہے۔ مقتولہ دی پوسٹ مارٹم رپورٹ مطابق 45 سالہ حنا جاوید دی گردن دی ہڈی ٹٹی ہوئی سی، جدکہ پسلیاں تے کولہے دی ہڈی تے وی زخم دے نشان پائے گئے۔ مقتولہ دے پیریکارڈیم یعنی دل دے گرد موجود جھلی وچ خون موجود سی۔ حنا جاوید the post mortem موت دے تقریباً 15 گھنٹے بعد ڈاکٹر ماریا خالد نے کیتا۔ مقتولہ دے ڈی این اے تے ہور نمونے فارنزک لیبارٹری بھیج دتے گئے نیں۔ پولیس نے ڈاکٹر نوں دسیا کہ مقتولہ دے شوہر نے پھندا دے کے لٹکایا۔ صالح مغل، چوپال، اسلام۔